کئی واری بندہ نیکی کر کے تے پچھتاندا اے، بھلائی کر کے، چنگیائی کر کے بندہ پریشان ہوندا اے۔ مثال دے طور تے کوئی باہر رہن والا بندہ اپنے کسے رشتے دار نوں اپنے کول سد لے یا کسے دوست نوں، کسے عزیز نوں اپنے کول بلا لے۔ ہن ایہہ جان والا جدوں اپنے اصلی رنگ وکھاندا اے نا اوہنوں، تے اوہ جیہنے بلایا ہوندا اے نا، اوہ ساری ساری رات بیٹھا رہندا اے، پچھتاندا رہندا اے، نیندر نہیں آؤندی۔ کدی سمندر تے جا کے بہہ رہندا اے، کدی بالکونی چ بہہ رہندا اے۔ اوہ روم میٹ جیہڑے نیں اوہ پچھدے نیں، نال رہن والے پچھدے نیں، "کی گل، پریشان کیوں ایں؟" اوہ اگوں کی آہندا؟ آہندا، "یار، میں تے نیکی کر کے پیا پچھتانا۔" انج کوئی بندہ کسے نوں پیسے دے بہوے نا، تے اگلا جدوں واپس نہ نا کرے، تے ایہہ دے بہندا تے منگنے فقیر بن کے پیندے نیں۔ اوہ جدوں واپس نہیں نا کردا تے کوئی پچھے نا، "کی گل، پریشان کیوں ایں؟" تے ایہہ اگوں پتہ کی آہندا؟ آہندا، "یار، میں تے نیکی کر کے گل پھاہ پا بیٹھا، میں تے نیکی کر کے پیا پچھتانا۔" انج مثالاں بے شمار نیں، لیکن میں گل نوں مختصر کرنا کیونکہ ٹائم بڑا تھوڑا اے۔ کوئی بندہ کتے سفر پیا کردا سی تے اوہنے کی ویکھیا کہ راہ دے وچ اک سپ جھاڑیاں دے وچ پھسیا اے۔ ایہنے حساب لایا کہ یار، آخر جاندار اے، ایہنوں باہر کڈھنے آں، ایہدی پریشانی نوں حل کرنے آں۔ اوہنے سپ نوں سوٹی دے نال نا جھاڑیاں دے وچوں باہر کڈھیا تے سپ نے اوہنوں ڈنگ مارن دی کوشش کیتی۔ یاد رکھیو جے، سپاں دے پت یار نہیں بندے، بھاویں چلیاں ددھ پیائیے۔ ایہہ جنہاں دی فطرت دے وچ ڈنگ مارنا ہوندا اے نا، ایہناں نال جنیاں مرضی وفاواں کرو، ایہناں ڈنگ مارنوں باز نہیں آؤنا ہوندا۔ ہیں، تو لاکھ پڑھے پیار کے منتر ساجد، جن کی فطرت میں ہو ڈسنا وہ ڈسا کرتے ہیں۔ تے جنہاں نے ڈنگ مارنا ہوندا اے نا، اوہ اوہناں دی فطرت نہیں اے۔ تہاڈی فطرت اے نیکی کرنا، اوہناں دی فطرت اے ڈنگ مارنا، اوہناں باز نہیں آؤنا۔ ایہنے جدوں اوہنوں باہر کڈھیا نا، اوہنے ڈنگ مارن دی کوشش کیتی۔ ایہہ اگوں اوہنوں کی آہندا؟ آہندا، "یار، نیکی دا بدلہ ایہو ای اے؟" اوس اگوں کی آکھیا؟ اوہنے آکھیا، "بالکل نیکی دا بدلہ بدی۔" ایس آکھیا، "کسے کولوں انصاف کرا لینے۔" اوتھے اک گاں نظر آئی۔ ایہنے اوہنوں ساری گل دسی کہ انج انج میں کیتا تے مینوں ڈنگ مارنا چاہندا اے، تے کی نیکی دا بدلہ بدی؟ گاں آکھن لگی، "بالکل، میں ساری زندگی مالک نوں ددھ دتا اے تے جدوں میں ہن اینے جوگی نہیں نا رہی تے اگلا جنگل چ چھڈ گیا، نیکی دا بدلہ واقعی بدی۔" اوہ آکھن لگا، "ماراں ڈنگ؟" اوس آکھیا، "نہیں، مینوں اک موقع دے۔" اگے اک گدھا نظر آیا، اوہنوں وی ایس ساری گل دسی۔ اوس وی آکھیا، "بالکل نیکی دا بدلہ بدی۔" اوس آکھیا، "میں بڑی ساری عمر، ساری زندگی مالک دا بڑا کم کیتا، اٹاں ڈھوئیاں نیں، مٹی ڈھوئی اے، سارا کم کیتا، ہن میں اینے جوگا نہیں نا رہیا، مینوں ماردا سی تے جدوں میں فیر وی اینے جوگا نہیں رہیا تے مینوں جنگل دے وچ چھڈ گیا، ایہہ نیکی دا بدلہ واقعی بدی۔" اوس آکھیا، "ہن ڈنگ ماراں؟" اوس آکھیا، "اک موقع دے۔" اگانہہ جدوں گئے نا تے اک باندر نظر آیا۔ ایہنے ساری گل باندر نوں دسی کہ انج انج واقعہ ماجرا، میں ایہنوں جھاڑیاں چوں کڈھیا تے ڈنگ مارنا چاہندا اے، کیا نیکی دا بدلہ بدی؟ ہن باندر اگوں کی آہندا اے؟ اوہ آہندا، "میں مندا ای نہیں کہ توں ایہنوں جھاڑیاں چوں کڈھیا اے۔" پہلے تے ایہہ گل آکھے نا کہ واقعی نیکی دا بدلہ بدی۔ باندر آہندا، "میں مندا ای نہیں کہ توں ایہنوں جھاڑیاں چوں کڈھیا ہوئے گا، توں انسان ایں، تینوں جتھے وی سپ لبھے توں ایہنوں مار چھڈنا اے۔ میں نہیں مندا۔" سپ وی آکھیا، "نہیں، واقعی ایہنے مینوں جھاڑیاں چوں کڈھیا، پر میں ایہنوں ڈنگ مارنا ای مارنا۔" اوہ باندر آکھن لگا، "میں نہیں مندا، مینوں اک واری توں کڈھ کے وکھا فیر جھاڑیاں دے وچوں، جتھوں ایہنوں توں کڈھیا نا، اوتھوں کڈھ کے وکھا تاں میں مناں گا۔" چلو، اوسے جگہ تے تریویں ٹر گئے۔ ایہناں سپ نوں جھاڑیاں دے وچ جیویں سوٹی دے نال جیویں کیویں سٹیا، تے جدوں ایہہ بندہ کڈھ کے وکھان لگا نا، تے باندر آکھیا، "کھلو جا، بندے دا پتر بن، تینوں ایہہ پتہ نہیں کہ توں کیہدے تے نیکی پیا کرنا ایں؟ اوہ جیہڑی مصیبت دے وچ ہے نا، اوہ توں اپنی فطرت دے مطابق نیکی پیا کرنا ایں تے اوہ اپنی فطرت دے مطابق پیا کم کردا اے۔ نہیں، نیکی کر، پر اگے نسل تے ویکھ، اگے نسل کیہڑی اے۔"